اولاد والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا پچھلیاں قوماں چ کوئی گناہگار سی ساری زندگی گناہ کرتا رہا جدوں آخری ویلا آیا انہیں اپنے پتروں بلا لیا کہنے لگا میرے پتروں میں بڑا گناہگار ہاں جدوں میں دنیا تو ٹر جاواں مینوں دفن نہ کرے آج پترا نے پوچھے ابا جی کی کریے کہنے لگا مینوں اگ لگا کے جلا دے آج میری خاک بنا کے ادھی ہوا چڑا دے آج ادھی سمندر وچ بہا دے آج رب کتھے میری خاک اکٹھی کرے گا کتھے دوبارہ بنا کے حساب لوے گا نبی کریم نے فرمایا جدوں دنیا تو چلا گیا اودے پترا نے انہوں ساڑ کے خاک بنا دیتا ادھی ہوا چڑا دیتی ادھی خاک سمندر وچ بہا دیتی اللہ نے فرمایا سمندر دی خاک اکٹھی کر ہوا نو حکم فرمایا دی خاک اکٹھی کر جدوں خاک اکٹھی ہو گئی اللہ نے فرمایا قم بھی اذنی اٹھ میرے حکم دے نال اٹھ وہ دوبارہ بندہ بن کے سامنے کھڑا ہو گیا اللہ نے بڑے جلال جو فرمایا 10 انج کیوں کی تئی وہ دی چیخ نکل گئی کہ رو کے کہنے لگا ایسے گلوں ہی تے ڈر دا جواب دے وگا ایسے گلوں ہی تے ڈرتا تے تو پوچھ لیا کہ کیوں کیتا ہی اللہ فرمایا ڈر گیا کہنے لگا ڈر گیا فرمایا واقعی ڈر گیا لگا تیرے کو واقعی ڈر گیا اللہ فرمایا پھر تینوں میرا وعدہ نہیں یاد والی من خاف مقام ربہ جنتان اللہ فرمایا سارے نو ایک جنت ہے جڑا ڈر جے انہوں 2 جنتاں نے